مشرق نبی نو ستامن دن رات مشرق نبی نو ستامن اسلام لیدن نبی نے پڑھائے اسلام لوگو آج بے نوائے اسلام لوگو آباد فلم آباد کیبل آباد فلم تے مسجد ویرانے آباد فلم تے مسجد ویرانے اے پردے نے ناول تے چھڑیا قرآنے شکلوں فرنگی عجب مسلمانے شکلوں فرنگی عجب مسلمانے اے کیوں روز سجری میں داڑھی منائے اسلام لوگوں آج وعدہ کرو کہ جو داڑھی کٹواتا میں انشاءاللہ داڑھی رکھوں گا کرتے وعدہ انشاءاللہ داڑھی رکھوں گا نبی کی سنت ہے نبی نے کتنی تکلیف اٹھا کر دین پہنچایا ہے اسلام یارو نبی دی کمائی اسلام یارو نبی دی کمائی اسلام یارو نبی دی کمائی صحابہ امانت اساں تک پہنچائی مسلم اسلام پھر سمجھو اسلام یارو نبی دی کمائی اسلام یارو نبی دی کمائی صحابہ امانت اساں تک پہنچائی مسلمان اج اس نو پھردا بھلائی مسلمان اج اس نو پھردا بھلائی رب دے نبی تو کر کچھ حیائے اسلام لوگو زخمی بدن چو زخمی سبحان اللہ کی آواز نہیں آئی زخمی بدن چو لہو دا فوارا زخمی بدن چو لہو دا فوارا کردہ دعائی سی مدنی پیارا بھیدی کہرنا اے پروردگارا بھیدی کہرنا اے پروردگارا بھولی امت کر ہدایت عطائے اسلام لوگو ہجرت دی سونے جو کیتی تیاری ہجرت دی سونے جو کیتی تیاری اس رات صدیق بنیا سواری ہجرت دی سونے جو کیتی تیاری اس رات صدیق بنیا سواری پہندا ہاں مشکل تیرا تائی اندھاری پہندا ہاں مشکل تیرا تائی اندھاری صدیق اکبر نے کی وفائے اسلام لوگو آج بین پہنچے جدو غار دے درج جاگے پہنچے جدو غار دے درج جاگے داخل ہویا سین باہر کھڑا کے کیتی صفائی صدیق آگے کیتی صفائی اور صدیق آگے چادر دے ٹکڑے سوراخ آج پائے اسلام لوگو آج بے نوائے ویری تے دشمن سب گنے پر آئے گناہگار